نبی پاک بیٹھے نے بڑا تھوڑی جے صحابہ بھی بیٹھے نے تے آپس اندر گلاں باتاں کر رہے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو کی گلاں کر رہے ہو؟ فرمایا سونیا اے گلاں کر رہے ہیں۔ فرمایا آؤ تانوں میں بھی گلاں سناواں۔ نبی پاک علیہ السلام نے انہاں نوں 5 گناہ دسے۔ کنے گناہ؟ 5 گناہ۔ فرمایا جڑی قوم اندر 5 گناہ آ جان گے نا تے اللہ دے عذاب بھی آن گے۔ اور میرے محترم بھائیو آج جو 5 گناہ ساڈے وچ پائے جا رہے نے اور اللہ دی قسم عذاب بھی آ رہے نے، عذاب دیاں گٹاواں بھی چھا چکیاں نے۔ وہ کیڑے 5 گناہ نے ذرا توجہ رکھنا، جنہ دی وجہ تو سیلاب آ رہے نے، جنہ دی وجہ تو زلزلے آ رہے نے، اور جنہ دی وجہ تو گندے اور ظالم حکمران آ رہے نے۔ ذرا توجہ کرنا ذرا، اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آوے درود نو پیار نال پھر پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایتھے تھوڑی جی محبت کر دئیے تے پھر اگے گل چلانے آؤ، پھر تانوں 5 گناہ دسنے آؤ۔ اللہ اکبر، اللہ نبی پاک دی ایتھے تھوڑی جی نات دی محبت بھی پا دئیے تاکہ تسی کھل جاؤ۔ میں تینج کہنا وا نبی پاک دی تعریف سن کے امتی انج کھل دائے جویں گلاب دا پھول کھل جاندا ہے۔ اللہ اللہ اللہ، ایمان وداون لئی ایک نعت سنا دیواں، میرے پیر محمد نے صلی اللہ۔ شرم نہ کریا کرو جدو بھی نبی پاک دا نام آوے گج کے پڑھو، جناب محمد اللہ اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایمان وداون لئی ایک نعت سنا دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ اللہ اللہ، بدعتاں ول جاوینا میرے پیر دا راہ چھڈ کے، بدعتاں ول جاوینا میرے پیر دا راہ چھڈ کے، تے رل جاسے تینوں نیک صلاح دیواں، نہیں تے رل جاسے تینوں نیک صلاح دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون، ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون، آقا دیاں قدماں تو، آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ اللہ اکبر، اللہ 5 گناہ نبی پاک نے فرمایا جدو قوم دے اندر آن گے، میرے امتیاں دے اندر آن گے نا، ادو عذاب دیاں گٹاواں چھان گیاں۔ ویر سونے جاننا کیڑے 5 گناہ نے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو امت دے اندر میری قوم اندر زنا کاری عام ہو جائے گی، بے حیائی دے اڈے کھل جان گے، اللہ تاکہ حدیث پاک اندر آندا ہے، میں کولو گل نہیں کردا پیا، حتی یولینو بیہا، نبی پاک فرماتے نے اینی کو برائی آئے گی کہ لوگ اعلان کرن لگ جان گے، اللہ لوگ زنا تے برائی کر کے دسن گے فخر نال میں زنا کیتا ہے۔ پھر سونیا دا سج معاشرے وچ کڈے بے حیائی دے اڈے کھل گئے نے، اللہ دی قسم نوجوان اپنی برائیاں دے اعلان وعدیاں کرن لگ پے نے، چند نوجوان بہ جاندے نے ایک دوسرے نال گلاں کردے نے، ہاں بھی تیرے کول کنیاں لڑکیاں
لڑکیاں دے فون نے ہاں بھی کنیاں کو برائیاں کرنا ہے اللہ اللہ کلمہ نبی پاک دا پڑھنا تے گلنا چیک کرو کلمہ نبی پاک دا پڑھنا تے جملے چیک کرو حتی یولینو بہا برائیاں عام کرنگے اعلانیاں کرنگے ایک تے اے مانا تے دوسرا مانا کیے اللہ لوگ کی کرنگے اپنی خلبت معاملات اپنے بیلیاں میں بیان کرنگے اپنی بیوی دے خلبت معاملات اپنے سجنہ میں جا کے بیان کرنگے اللہ اکبر بڑا ہی گندہ تے بے حیا بند ہے جڑا اپنے گھر دے معاملات اپنے گھر میں بہ کے بیان کر دے تیسرا منع کیے اللہ اللہ لوگ برائی وچ رہنا پسند کرنگے یعنی برائی نو چنگا سمجھیا کرنگے اے تھوڑے دنوں دا واقعہ ہے انڈیا دے اندر ایک لوگاں نے شو کیتا ہے بڑا بڑا سٹیج لگیا ہے بندے سن انہاں نے لڑکیاں بن کے اپنے آپ لوگاں دے سامنے بیان یعنی دکھایا اللہ لمبے لمبے وال رکھ کے اپنے جسم دی ساختہ تے وضاحتہ بنا کے مینوں دسو یہ برائی دا اعلان نہیں تو کیا ہے حتی یولینو بہا حتی یولینو بہا نبی پاک فرماتے نے زنا عام ہو جائے گا لوگ اعلان کرنگے برائی تو کو ڈرے گا نہیں نبی پاک فرماتے نے پھر کیڑا عذاب آئے گا اے سنیا جے ذرا نبی پاک فرماتے نے اللہ پاک انہاں دے اندر بیماریاں پیدا کرے گا مسلط کرے گا انج دیاں بیماریاں ہون گیاں وڈیاں نے نام تک نہیں سنیا ہوئے گا اے ویکھو نا کنیاں چند سالاں وچ بیماریاں آئیاں نے اے کرونا دا کنے نام سنیا سی آیا کہ نہیں آیا اے پرانے بندیاں نو پوچھو نا ہارٹ اٹیک کی ہوندا سی آندے نے سانو تے پتہ ہی کوئی نہیں سی ویکھو اج ہر دوجا تیجا بندہ ہارٹ اٹیک نال مردا پیا ہے اور اج ہر دوجا تیجا بندہ جناب بلڈ پریشر دی مرض وچ مبتلا ہے نبی پاک فرماتے نے ایسیاں بیماریاں آن گیاں وڈیاں نے نام تک نہیں سنیا ہوئے گا اللہ میری توبہ میں تواڈے واسطے صرف سبق واسطے واقعہ بیان کرن لگا وا اے تھوڑے دیر پہلا یوٹیوب تے ایک ویڈیو آئی ہے ایک ڈاکٹر نے ہاسپٹل دے اندر ایک مریض بخایا ہے اوندا منہ کھولیا تے اودے منہ وچ کیڑے چلے ہوئے سن یعنی کیڑے باتیاں نظر آندے پے سن جدوں ساڈے گناہ ایڈے گندے ہو گئے نے پھر اللہ عذاب بھی انج دے نازل کردا ہے اللہ دی قسم ہے انسان تے جانوراں نالوں بدتر ہوئے پے نے او وقت ہور سی جدوں ماواں بہناں دیاں عزتاں محفوظ سن ہیرو وقت ہور سی جدوں بیٹیاں دیاں عزتاں محفوظ سن ایک بڈھا بابا اپنی بیٹی نو سکول لے کے جاندا تے ڈردا ہے کتے کو درندہ میری بیٹی تے وار نہ کرے اللہ اکبر نبی پاک نے فرمایا حتی یولینو بہا جدوں برائیاں اینیاں عام ہو جان گیاں پھر عذاب بھی آن گے پھر بیماریاں بھی گندیاں تو گندیاں آن گیاں اللہ اکبر ایک دوسرے گناہ تے توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک فرماتے نے جدو لوگ ناپ تول اندر کمی کرنی شروع کر دیں گے اللہ اللہ پیسے پورے لیندا ہے تے ناپ تول اندر کمی کردا ہے اج کل تک کمپیوٹر والے کنڈے آ گئے نے سیدھے بندے بیچارے نو پتہ ہی نہیں لگدا میں نال بندا کی پیا ہے پیسے پورے لینے تے ٹھگیاں مارنیاں نبی پاک علیہ السلام فرماتے نے جدو دو نمبری آئے گی جدو ناپ تول اندر لوگ کمی کرن لگ پین گے پھر نہ دل عذاب بھیجے گا بارشاں بند ہو جان گیاں تے جدو بارشاں آن گیاں بسیاں دیاں بسیاں رڑ جان گیاں اللہ دے عذاب بڑھ کے آن گیاں ایک تے آن گیاں ہی نہیں جے آن گیاں تے پنڈاں دے پنڈ برباد ہو جان گے اج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا ناپ تول اندر ہر سبزی والا فروٹ والا ناپ تول اندر کمی کردا پیا کہ نہیں کردا پیا اور یقین جانو میں تے تجربہ کیتا ہے اے جننے سبزی والے فروٹ والے بیچن والے چیزاں انہاں کولوں تسی جت نہیں سکدے جو مرضی کر لو اے تانوں کتے نہ کتے ضرور ٹیکا لاؤن گے اور ہون تے نا او لائٹاں انج دیاں نکلیاں نے فروٹ پیا ہوئے نا تے لائٹ لگی ہوندی ہے او لائٹ دے تھلے جڑا سیب او کالا کلو لگدا ہے تے تھوڑا جا پراں جا کے ویکھو ہور ہی سائڈ نکلدی
ہے ایڈی دو نمبری آ گئی ہے پیسے پورے لینے تے جناب لوگاں نال دھوکھا کرنا حق مارنا پھر عذاب بھی ہوندے نے پھر زلزلے بھی ہوندے نے پھر سب کچھ اللہ تعالی پھر نافرمانیاں کرن والیاں نو کدی معاف نہیں کردا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا جدو ناپ تول اندر کمیاں ہون گیاں نبی پاک علیہ السلام فرماندے نے پھر بارشاں بند ہو جان گیاں تے جے آن گیاں تے عذاب بن کے آن گیاں اے تسی بندے جناب ذمہ دار بھی وچ بیٹھے ہو تانوں پتہ ہے نا جدو بارشاں چاہیدیاں نے اودوں آوندیاں نہیں تے جدو فصلاں پک کے تیار ہوندیاں نے اودوں بارش وچ گڑے پیندے نے اللہ اکبر اللہ یہ عذاب دی صورت ہے نیک بندی معصیت میش بن جاندا ہے اللہ اکبر اگے چلیے ذرا نبی پاک علیہ السلام نے تیسرے گناہ دے بارے دسیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک فرماتے نے جدو لوگ زکات دینا چھڑ جان گے زکات ادا نہیں کرن گے اللہ اکبر اللہ اللہ پاک انہاں تے عذاب لے کے آئے گا اور دیکھو نا کنے کو بندے زکات دیندے نے اللہ دی قسمیں کئیاں بندیاں نو زکات دے نصاب دا ہی پتہ کوئی نہیں دا عشر کنا دینا ہے عشر جو کیویں جناب نے زکات کڈنی ہے پتہ ہی کوئی نہیں کسے بندے نو سونے تے چاندی دی کنی زکات ہے کسے بندے نو پتہ ہی کوئی نہیں کبھی مسئلہ پوچھیا ہی کوئی نہیں جدو دینی نہیں تے مسئلہ کیوں پوچھنا مولانا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام فرماتے نے جدو لوگ زکات چھاڑ دین گے اللہ گندے حکمران مسلط کرے گا ظالم حکمران آن گے گندے حکمران مسلط ہو جان گے آج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا اللہ اللہ آپس اندر لڑی جاندے نے عوام بھوکی پئی مار دیے اے حکمران دے کام کوئی نہیں تھے اللہ دی قسم حکمران ہونا چاہیے آج کل حکمران اپنے آپ کو پہچان دے کوئی نہیں دے حکمران بادشاہ نہیں ہوندا بلکہ قوم دا خادم ہوندا ہے انہوں قوم دا پتہ ہونا چاہیے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے نے جدو زکات دینی چھڑ دین گے حکمران گندے ٹوٹندے آن گے اللہ اکبر تے چوتھا گناہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے جدو لوگ اللہ تے اللہ دے رسول دا عہد چھوڑ دین گے اللہ تے اللہ دے رسول دے عہد تو کی مراد ہے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ ادا سادہ مانا انج لے لو اسی اللہ نال وعدہ کرنے اللہ سونیا پوچھاں گے تینوں پوچھاں گے محمد رسول اللہ نو صلی اللہ علیہ وسلم اسی اللہ دے وعدے نو توڑی پھرنے کوئی امامہ تو پوچھدا ہے کوئی پیرا تو پوچھدا ہے کوئی مفتیاں تو پوچھدا پیا ہے نبی پاک فرماتے نے جدو اللہ دے عہد نو لوگ چھوڑ دین گے اللہ دے رسول دے وعدیاں نو توڑ دین گے پھر کی عذاب آئے گا اللہ پاک انہاں دے دشمناں نو انہاں تے غالب کر چھڈے گا انہاں دے دشمن مسلط ہو جان گے اللہ اللہ آج ہوئے نے کی نہیں ہوئے غالب دشمن بیٹا میرا ہے او فلمہ انڈیا دیا پیا ویکھدا ہے پتر میرا ہے او جناب دی بیٹھک وچ دا کارن دیا فوٹو انڈیا دیا لگیاں نے اللہ جاندا ہے اینجا کیتا بھرتے پہنے کافر اینج مسلط ہوندے پہنے ایک چھوٹا جا بچہ ہے او کارٹون ویکھ کے کارٹون ہی بنیا پھردا ہے انہوں پوچھو ہاں پتر مندر کینوں آندے نے آندا ہاں ہاں بابا بھی مندر جایا کرتا ہے ہاں پتر برسات کینوں کہندے نے ہاں ہاں بابا بھی برسات بھی کھایا کرتا تھا ہاں جی پتر جی مینوں دسو بھڑائے کینوں کہندے نے ہر یعنی کہن دا مطلب ہے دشمن کیویں غالب آ رہا ہے پتر تیرا ہے اون دے دل وچ عقیدہ کافراں دا بھریا جا رہا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے جدوں انج دے گناہ آن گے نا پھر اللہ دشمناں نو غالب کر دے گا تے نمبر 5واں گناہ نبی اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک فرماتے نے جدو بندے کتاب اللہ یعنی اللہ تے اللہ دے رسول دی تے اللہ دی کتاب دی مخالفت کرن لگ
پین گے پھر کی ہوئے گا جدو اللہ دے رسول دی مخالفت کرن گے جدو اللہ دی گل نہیں منن گے اللہ دے قرآن دی مخالفت کرن گے پھر اللہ پاک کے نہ دے درمیان جنگ خانہ یعنی خانہ جنگی پیدا کر دے گا آپس اندر لڑ پین گے اللہ اکبر آج انج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا اسی اللہ دے قرآن نو چھڑیا ہے اللہ دے رسول دی مخالفت کرنے اللہ دی قسمیں آج ملکاں دے ملک لڑے بیٹھے نے حتیٰ کہ بھرا نو قتل کرنو پھردا ہے بہن بہنا لڑی پھر دیئے ان دی وجہ کیا ہے کیونکہ اسی اللہ تے اللہ دے رسول دے دین تو ہٹ گیا اللہ تے اللہ دے رسول دی مخالفت کرنے میرے محترم بھائیو جاؤ میں تو پیغام دینا چاہنا آج تو ہی اپنے آپ تے تسی قرآن و سنت دے پورے مکمل نظام نو نافذ کر لو انشاءاللہ بیماریاں بھی مک جان گیاں لڑائیاں بھی مک جان گیاں اللہ دے آئے ہوئے عذاب دیاں گٹاواں بھی ختم ہو جان گیاں لیکن بات دے ہے اسی نافذ کر دے ہی نہیں اسی اپنے گھراں وچ قرآن و سنت دے عقائد نو لے کے نہیں آدے اودے تے عمل نہیں کر دے میرے محترم بھائیو دعا کرو اللہ انہاں گناہاں تو سانو بچن دی توفیق عطا فرمائے بس آج دا پیغام اے ہوئیے جدو بھی کوئی عذاب آندا ہے گناہگاراں واسطے ایک عبرت بن کے آندا ہے اور جڑے نیک لوگ نے انہاں واسطے آزمائش بن کے آندا ہے اے جننے بھی اللہ دے عذاب آ رہے نے اے ساڈے واسطے عبرت نے کہ عبرت پکڑو اللہ کو اپنے گناہاں دی معافی منگو کوئی بھی گناہ نو چھوٹا سمجھ کے نہ کرو اور کوئی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڈو نہ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے